عطا کر، کہہ دیجئے آمین۔ میرے اللہ میرے الفاظ کو وہ فکر عطا کر، میری قسمت کو سنورنے کا کرینہ آئے۔ میرے اللہ میرے الفاظ کو وہ فکر عطا کر، میری قسمت کو سنورنے کا کرینہ آئے، اور ایسا آصف ہو تصور میں تغیر پیدا، آنکھیں موندوں اور نگاہوں میں مدینہ آئے، آنکھیں موندوں اور نگاہوں میں مدینہ آئے۔ کدی اٹھتی سی کدی بہندی سی اور ڈگدی ٹھہندی رہندی سی، کہہ دیجئے سبحان اللہ۔ کدی اٹھتی سی کدی بہندی سی اور ڈگدی ٹھہندی رہندی سی، انہوں کوئی نہ کول بٹھاندا سی، انہوں کوئی نہ نال رلاندا سی، انہوں لگدی کیویں بہاڑی سی، جیدی ڈاچی سب تو ماڑی سی، جیدی ڈاچی دی او مائی سی، اوندا نام حلیمہ تائی سی، آخر وچ مکے آئی سی، پچھے آکے او پچھتائی سی، ہر بوا اس کھڑکایا سی، انہوں خیر کسے نہ پایا سی، ہر دردی بڑی سوالی سی، ان دی جھولی پھر بھی خالی سی، جدو سارے پاسوں رہ گئی ہے، سرکار دے بوئے بہ گئی ہے، آخر او بوا ملے آئے، جدو خالی نہ کوئی مڑی آئے، سرکار دا بوا کھلے آئے، ایک لونڈی باہر آئی ہے، دائی وال جھاتی پائی ہے، کہتی ہے تینوں نال لے جاواں میں، ایک نوری مکھ بھی کھاواں میں، ساڑے ویڑے او چن چڑی آئے، جنہ چن بھی کلمہ پڑی آئے، کہہ دیجئے سبحان اللہ۔ ساڑے ویڑے او چن چڑی آئے، جنہ چن بھی کلمہ پڑی آئے، اچھا کیا بخت حلیمہ دا، ملی آلج بال یتیمہ دا، پہی لوری آپ سنان دیئے، نالے صدقے باری جان دیئے، بنو سعد دیاں جو دائیاں نے، چل کول حلیمہ آئیاں نے، سب پچھڑ تو باہر آندے نے، کتوں کھاندی ہیں کتوں پیندی ہیں، بولیے حلیمہ دائیاں نو، خیریت پچھڑ آیاں نو، نہ میں باہر آندیاں، جاندی نے کسے بھی پاسے میں، بس ویڑے وچ گھم لیندیاں، جد مینوں بھوک لگ جاندی ہے سرکار دا منہ چم لیندیاں، جد مینوں بھوک لگ جاندی ہے سرکار دا منہ چم لیندیاں۔ ایک کھودے داں، کہہ دیجئے توجہ سبحان اللہ، ایک کھودے داند ایک تیرے وچ ہن جتے کیا کر سکدن، ایک کھودے داند ایک تیرے وچ ہن جتے کیا کر سکدن، رات سلیسے پہ اس تو اتے کیا کر سکدن، جنہیں راز مقدر ازلا تو ہن ستے کیا کر سکدن، اور جے کو سب بھی کچھ نہیں کر سکیا تو کتے کیا کر سکدن، جنہ سب بھی کچھ نہیں کر سکیا ان دے کتے کیا کر سکدن۔ صدیق اکبر جگر نبی دا، توجہ صدیق اکبر جگر نبی دا، تو کھایا ہوئے ثبوت دے وہ، صدیق اکبر جگر نبی دا، تو کھایا ہوئے ثبوت دے وہ، فلک دا پیتا جے ذات اپنی تے لایا ہوئے ثبوت دے وہ، فرق اس دی غلامی اندر جے آیا ہوئے ثبوت دے وہ، صدیق اکبر تا کوئی دشمن، صدیق اکبر تا کوئی دشمن اگر تو دے گل دکھا نہیں سکتا، جیڑا نبی دی خاطر گھر لٹاوے او باغ زہرا دا کھا نہیں سکتا، جیڑا نبی دی خاطر گھر لٹاوے او باغ زہرا دا کھا نہیں سکتا۔ فلک خوبصورت سجایا نہ ہوتا، آخر شیخ وجہ فلک خوبصورت سجایا نہ ہوتا، کسے شاہ نبی اتسایا نہ ہوتا، نہ اے عرش کرسی نہ اے چند تارے، شب و روز دے اے نہ ہوندے نظارے، نہ جنوں بشندے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، جنہ یقین وہ آکے سبحان اللہ۔ فلک خوبصورت سجایا نہ ہوتا، کسے شاہ نبی اتسایا نہ ہوتا، نہ اے عرش کرسی نہ اے چند تارے، شب و روز دے اے نہ ہوندے نظارے، نہ جنوں بشندے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ ہوراں دے قصے نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ تختاں دے تاجاں دے سلطان ہوندے، نہ محلہ دے والی نہ دربان ہوندے، نہ ملدی کسے نو کدے زندگانی ہوا اے نہ ہوندی، نہ ہوندا اے پانی، نہ عرش و فرشتے نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری، کسے چیز دا ایتھے سایہ نہ ہوندا، جے رب نے محمد بنایا
ताज ज़हरा, हया के माथे का ताज ज़हरा, वफा परस्ती की लाज ज़हरा, मकाम खून हुसैन ये है, करेगी जन्नत पे राज ज़हरा, किसी की बेटी को ना मिलेगा मिला है तुझको जो राज ज़हरा, ज़माने भर में जो बट रहा है तेरे घर का अनाज ज़हरा, जो होगी तेरे कदम की मिट्टी मोती के सर का है ताज ज़हरा, जो तेरे शोहर से बुग़्ज़ रखे मरीज है ला इलाज ज़हरा, शब्बीर और शब्बर दी अम्मी ज़हरा, नबी दे घर विच है जम्मी ज़हरा, मकाम तेरे नु कौन समझे फरिश्ते हैं तेरे गम्मी ज़हरा, रब नु सजदा करन दी खातिर रात मंगदी है लंबी ज़हरा, पर्दे ध्यान दे गजण वाले, पर्दे ध्यान दे गजण वाले जनाब ज़ैनब दी अम्मी ज़हरा, हयात मलिका बतूल ज़हरा, तहारतां दा उसूल ज़हरा, हसन और हुसैन दे हुबदारां दा सलाम कर ले।